نظر کو کوئی ایسا نہ ملے گا، ارباب نظر کو کوئی ایسا نہ ملے گا، انسان تو مل جائیں گے مولا نہ ملے گا، ارباب نظر کو کوئی ایسا نہ ملے گا، انسان تو مل جائیں گے مولا نہ ملے گا۔ تاریخ اگر ڈھونڈے ثانی محمد، تاریخ اگر ڈھونڈے ثانی محمد، ثانی تو بڑی چیز ہے سایہ نہ ملے گا، ثانی تو بڑی چیز ہے سایہ نہ ملے گا، کیونکہ میرے خالق حسن حسین تو سوہنا ود نقشہ وزرہ میں سرکار تو سوہنا ود نقشہ اللہ پاک بنایا کہیں نہیں جویں یار سجایا خالق نے ایویں ہور سجایا کہیں نہیں جویں یار سجایا خالق نے ایویں ہور سجایا کہیں نہیں۔ من بھاونا زور لگ دے اچھا کو سبحان اللہ تو سا کچھ زور تو سہی لاؤ جا۔ من بھاونا اجدا اے حاکم کوئی جگتے آیا کہیں نہیں، سانی تو اس ذات دا لبنا ہے جس ذات دا سایہ کہیں نہیں۔ ارباب نظر کو کوئی ایسا نہ ملے گا، ارباب نظر کو کوئی ایسا نہ ملے گا، انسان تو مل جائیں گے مولا نہ ملے گا، ارباب نظر کو کوئی ایسا نہ ملے گا، انسان تو مل جائیں گے مولا نہ ملے گا۔ تاریخ اگر ڈھونڈے ثانی محمد، تاریخ اگر ڈھونڈے ثانی محمد، ثانی تو بڑی چیز ہے سایہ نہ ملے گا، ثانی تو بڑی چیز ہے سایہ نہ ملے گا، کیونکہ میرے خالق حسن حسین بنائے، محبوب دے حسن تو ود کوئی نہیں، میرے خالق حسن حسین بنائے، محبوب دے حسن تو ود کوئی نہیں، لکھ یوسف حسن دا مان کرے محبوب دے حسن دا عد کہیں تو جو لکھ یوسف حسن دا مان کرے محبوب دے حسن دا عد کہیں نہیں۔ جیڑا سید حسن دا منکر ہے او کو جان آدم دی جد کہیں نہیں، بس مکدی گال آزاد مکوں خود رب آدے محبوب دے حسن دے حد کہیں بس مکدی گال آزاد مکوں، بس مکدی گال آزاد مکوں خود رب آدے محبوب دے حسن دی حد کہیں نہیں۔ جد مکدیا قسمہ رب چاہے تو جے بابا جیندے مکدیاں قسمہ رب چاہے انجا شانہ کون گھٹا سکدے والفجر جدی پیشانی ہے اور رب تو ناز منا سکدے والفجر جدی پیشانی ہے اور رب تو ناز منا سکدے کہو تور تے موسیٰ رک جاوے سی عرش تے جوڑے پا سکدے جنہ رب دے نال نہ کوئی بول سکے سونا رب دے نال علا سکدے سونے نبیان دے سلطان جھیا نہ جہان نو اج تائیں ملیا سونے نبیان دے سلطان جھیا نہ جہان نو اج تائیں ملیا سونے نام محمد وانگ کوئی نہ زبان نو اج تائیں ملیا سونے نام محمد وانگ کوئی نہ زبان نو اج تائیں ملیا حاکم کل ایمان کل ایمان کون ہے شیر خدا علی المرتضی نبین سلطان دے ویر خیبر گیر حاکم کل ایمان دے وانگ کوئی نہ ایمان نو اج تائیں ملیا کاری پاک حسین تو وڈھ کے تے نہ قرآن نو اج تائیں ملیا کاری پاک حسین تو وڈھ کے تے نہ قرآن نو اج تائیں ملیا دارین کا سلطان حسین ابن علی ہے
کہندا چیتا چکرا وجے سندا ودا ہوے تے آکھے میلاد پاک تے امام دی شان بیان کر تو جے بابا حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی کو پوچھا گیا سونا محفل میلاد پاک ہوے تے محفل میلاد پاک دے اولیاء دا ذکر ہوے کیسا ہے آپ نے فرمایا جڑے اے انبیاء علیہ السلام دا ذکر میلاد پاک تھیندے اے عبادت ہے تے ولیاں دا ذکر اے گناہ دا کفارہ ہے تے جن دے در تو خیرات منگ کے ولی بن دے ہوئن اون سونا امام دی شان اسا کیوں نہ محفل میلاد وچ بیان اچا کو سبحان اللہ اے سنی سٹیج ہے اہل سنت وال سنی بریلوی دا سٹیج ہے اچا کو سبحان اللہ دارین کا سلطان حسین ابن علی ہے حاجی صاحب دارین کا سلطان حسین ابن علی ہے ایک بولتا قرآن حسین ابن علی ہے دارین کا سلطان حسین ابن علی ہے ایک بولتا قرآن حسین ابن علی ہے مانا کہ مسلمان کی پہچان ہے کلمہ اس کلمے کا نگہبان حسین ابن علی ہے تے سونے اندے نانے دی شان سماعت فرماؤ جیڑا آن دیاں ہوئیں ای امت دیاں رب پاک کو پار تا دینا اے میلاد پاک ہے جیڑا آن دیاں ہوئیں ای امت دیاں رب پاک کو پار تا دینا اے میری امت دے چہرے بدلینا قانون تبدیل کرویندا ہے تو جو میری امت دے چہرے بدلینا قانون تبدیل کرویندا ہے نس ذات جٹھی نس ذات جٹھی دل دیکھ کریں حبشی جتوال رنگیدہ ہے آسی مجرم بدکار جھیے سونا کملی ہیٹھ چھپیندہ ہے آسی مجرم بدکار جھیے آسی مجرم بدکار جھیے آسی مجرم بدکار جیے سونا کملی ہیٹ چھپیندہ ہے لجپال محمد عربی سیندہ آج گھر گھر وچ میلاد تہاڈی سستی کو دیکھ کر میں زور لے کھڑا ربائے تے سبحان اللہ اچھی تھی ویسی مسئلہ شروع کی تھی ویسا ہاں لجپال محمد عربی سیندہ آج گھر گھر وچ میلاد در رحمت دیوی کھلویں دل میرے سونے دا ارشاد در رحمت دیوی کھلویں دل میرے سونے دا ارشاد ایمان سلامت رہے ویسی کر کول علی دا یاد محبوب دا جیوی نہ چاہتے او دو جگ وچ آباد محبوب دا جیوی نہ چاہتے محبوب دا جیوی نہ چاہتے او دو جگ وچ آباد آخری ربیت میلاد پاک دی ناز شریف اچھا کو سبحان اللہ